فیصلہ آباد نوجوان موٹر سائیکل تے جا رہا سی گلے چ ڈور پھری بڑا سونا نوجوان عیدوں 4 دن بعد وہ دی شادی ویرا چنگ بازار افطاری دا سامان لین جا رہا ہے لیل پور دا واقعہ ہے بچہ بڑا خوبصورت ماں روندی چلی نہیں جاندی رشتے دار روندے چلے نہیں جاندے اوے پتر موئے اور اچانک موت آ جانا یہ کسے نو نہیں پتا وہ گلے تے ڈور پھر گئے ماں دا لال قربان ہو گیا بہنا روندیاں رہ گیا پتر موئے نہیں بول دے ناصرہ پاوے ہو کے مرن فقیر وہ بہنا کیویں جیو دیا بر کے جلا دے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا باواں اوے باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں اوے پتر موئے نہیں پول دے عالماں پاویں ہو کے مرن فقیر او پینا کیویں جیوندیاں مر کے جناں دے ویر چھاٹ بلا لب سہ جوڑ سنگت دے ویکھے آخر بھی تھا پیاں جنہ باجوں او نوجوان دی لاش ویکھی میرا دل ہل گیا اوے گڈیاں ڈان والے گڈیاں نہ ڈایا کرو اوے ڈوراں لے کے بچیو نہ گڈیاں ڈایا کرو ماں باپ لی بھی ازمائش مان دے جے لوکاں لی بھی ازمائش مان دے جے اوے گڈی ڈان والے تینوں چسکا مل گیا ماں روندی روے گی پہنا روندیاں رہن گیاں پرا روندے رہن گے انہوں ویر نہیں لبنا پوت نہیں لبنا آج کتنے دوست باپ بیٹھے گے اللہ جہان دارے پوت نہیں لبنا پرا نہیں لبنا رشتے دار روندے نے وہ پترو اینا گڈیاں دے مگر نہ جاؤ دوران اپنا دی ڈاؤ حکومت بھی پابندی لگائی تسی بھی پابندی کر لو اور ویرا 10 روزے واسطے آ رہے آئے گردن اڑ گئی ڈور پھر گئی موقع تے موت واقع ہوگی ایسے لی تے ناصر مدنی آندہ ہے 4 دن بعد وہ دی سہاگن نے سہاگن بننا سی وہ دا سہاگ قبرانو تر پہ آؤ جنہیں لاڑا بن کے جنجے چلنا سی وہ برات لے کے قبرانو تر پہ آؤ موڑے تے ویرا لاڑا چکے آئے ماں کیویں زندگی گزارے گی بہنا کیویں زندگی گزارن گیا وہ نوجوان تیرا گڈی گڈے دا کھیڑ بن گیا اور تو چرخی لے کے چھت تے چڑھ کے اپنا چسکا پورا کر لیا خاندان اجڑ گئے جدا پتر مریا پیا پیو رول گیا پینا رول گیا ایتے میں شیر پڑھنا ہے ایتے چان وہ بچے دی تصویر تسی ویکھو تے حیران ہو جو ایتے چان منور صورتاں دے دے قبری پا ایک دن میرے بکھڑے تے بھی مٹی پہ جانی ہے ایس بکھڑے تے بھی مٹی پہ جانی ہے ایس بکھڑے تے بھی مٹی پہ جانی ہے آپ صاحب ایسے زندگی دا پتہ نہیں کیڑے ویلے موت آ جانی ہے کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون کلو نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اللہ اکبر کل متاع دنیا قلیل والآخرت خیر لمن اتقى سہ جوڑ سنگت دے ویکھے انہیں کنے یاراں نو شادی دے کارڈ کلے ہون گے فلانیاں تمہیں آنا ہی عیدوں بعد میری شادی تمہیں آنا ہی تمہیں آنا ہی اوے لوکا جڑے پرا پرلیاں نے ویاہ آنا سی وہ جنازے چا گئے جس تو بیتی گڑتی دے دے اسے تو بے پانی جڑے آن میل محمد اوہی آن مکانی سہ جوڑ سنگت دے ویکھے آخر ویتاں پیاں جنہ باجوں چاٹنی سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں میلا بیلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے
نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساں وی مدنی ٹر جانا کنڈا مہر کے نا حویلیاں دا وہ ٹر گئے یار محبتہ والے تے لے گئے نے نالی ہاسے یار محمد ہن دل نہیں لگدا ہن جائیے کیڑے پاسے نہیں موت کسے نو چھوڑے فیصلہ بات بچے تے اور بھی بڑے پر ڈور اینو کیوں پھری اور لوگوں گل سنیا جے نہیں موت اوے ویاہ دے دل مٹھے ہوئے نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے اولوں موڑ دیجے اے تو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتی پتر توڑے نے کئیاں ماں پہ آپائے بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانو رکھ یاد کپن دیاں بندانو چھڑ جانا ایزن فرزندانو فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پہ آلہ پی گئے نے تو سب مسافر تھی گئے نے نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا ہی محل چبارے آنے ایتھے کاما مانگ بسیرا ہے دو دل دوہرا پھر آئے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھر آئے تو نظر بچا کے ٹور چلیے تیرا اگے سفر لمیرا ہے آویک قبر دی وادی نو ہے دنیا دی بربادی نو کدی قبران چے جایا کر اے بھی نقش جمالیا کر قبر میرے دادے دیئے قبر میرے بابے دیئے قبر منو لوریاں دین والی میری ماں دیئے قبر میرے نا پیار کرنے والے میرے بڑھڑے باپ دیئے اے ٹھیر مٹی دے اچھے رہنے اے دے تھلے بس دے